ابو بکر نے کی کیا سی؟ فرمایا اللہ انہاں نو ہدایت دے، انہاں تے اللہ عذاب نازل کرے جیڑا کم کدی اساں کفر چ نہیں سی کیتا وہ اسلام چ ساڈے تے الزام لگایا جا رہا۔ جیڑا کم میں کدی کفر چ نہیں سی میرے خاندان میں میرے پورے گھر میں کدی کفر چ نہیں سی کیتا وہ ہن کیتا ساڈے تے الزام لایا جا رہا ہے۔ تانوں پتہ ہونا چاہیے ابو بکر دا پورا گھرانہ صحابی ہے۔ ابو بکر وہ شخصیت اکاڑے والے ہو جن نے کفر دے دور چ بھی اللہ دی ذات نہ شرک نہیں کیتا۔ خلیل نے رب نہ وفا کیتی تے اللہ نے صدیق کہہ دیتا ہے، تے ابو بکر نے نبی نہ وفا کیتی رب نے عرشاں تو ہی صدیق کہہ دیتا ہے۔ ابراہیم اللہ دی رضا واسطے توجہ، حضرت ابراہیم رب دی رضا واسطے نار چ گیا ہے تے میرا صدیق جڑا مصطفیٰ دی رضا واسطے غار چ گیا ہے۔ بول دے نہیں سمجھ آ رہی جے کوئی نہ؟ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابراہیم علیہ السلام نو وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، قرآن نے کیا ہے خلیل انہوں کہیں دینے جڑا رب نو آپ چاہے تے حبیب انہوں آندے نے جنہوں رب خود چاہے۔ ابراہیم بھی خلیل ہے، آقا فرماندے نے میرا ابو بکر بھی میرا خلیل ہے۔ غور کیجئے صدیق میں قربان جاواں ایک اور مقام ہے۔ حضرت یوسف علیہ السلام جدو جیل چو باہر آندے نے میں نہیں ہونا، پیغام بھیجیا گیا ہے قصہ کو تال مکسر میں نہیں ہونا جب تک مصر دیاں عورتاں جنہ میرے تے الزام لگایا سی جب تک وہ میری پاک دامنی دی گواہی نہیں دیں گیاں میں جیل چو باہر نہیں ہونا۔ تے انہاں عورتاں نے کی کیا سی؟ یوسف ایوہ الصدیق، یوسف کردار دا بھی سچا ہے، بولو یوسف کردار دا بھی سچا ہے، یوسف گفتار دا بھی سچا ہے۔ اونا عورتاں نے دسیا صدیق انہوں آندے نے جڑا کردار دا بھی سچا ہوئے گفتار دا بھی سچا ہوئے۔ ایتھے ویکھ لے جدو یہودیاں نے الزام لایا رب نے عرشاں تو قرآن نازل کر کے دسیا فرمایا یہودیو تسی جھوٹے ہو میرا صدیق سچا ہے۔ صدیق کردار دا بھی سچا ہے، صدیق جڑا گفتار دا بھی سچا ہے۔ میرے شیخ تشریف فرمان باب فضائل ابو بکر مولانا داؤد راس نے باب بنے ہو دے حاشیے چ حدیث آندی ابو بکر وہ شخصیت اکاڑے والے ہو جن نے کفر دے دور چ بھی اللہ دی ذات نہ شرک نہیں کیتا۔ صدیق ہوئے جن نے کفر دے دور چ شراب نہیں پیتی بدکاری نہیں کیتی۔ تو انہوں پتہ ہے جدو اماں عائشہ تے الزام آیا ماں جی عائشہ نبی دے گھروں آئیاں تے ویڑے چا جدو اپنے گھر داخل ہوئیاں نا تے ابو بکر مکان دی چھت دے اتے قرآن پڑھ رہے سن اچھی اچھی تے جا کے اپنی اماں نو کیا ہے ام رومان نو امی اے جڑی مدینے چ نیر مچیا ہے منافقہ نے مچایا اے دا میرے باپ نو بھی پتہ ہے۔ فرمایا پتر تیرے باپ نو بھی پتہ ہے۔ تے اماں عائشہ اچھی اچھی رون لگ پئیاں۔ ابو بکر چھت تو آندے نے کون رو رہا ہے؟ فرمایا جی عائشہ رو رہی ہے اس واقعہ دی وجہ تو۔ تے ابو بکر نے کی کیا سی؟ فرمایا اللہ انہاں نو ہدایت دے، انہاں تے اللہ عذاب نازل کرے جیڑا کم کدی اساں کفر چ نہیں سی کیتا وہ اسلام چ ساڈے تے الزام لگایا جا رہا۔ جیڑا کم میں کدی کفر چ نہیں سی میرے خاندان میں میرے پورے گھر میں کدی کفر چ نہیں سی کیتا وہ ہون کیتا ساڈے تے الزام لایا جا رہا ہے۔ تو انہوں پتہ ہونا چاہیے ابو بکر دا پورا گھرانہ صحابی ہے۔ ابو بکر خود صحابی، بیٹا صحابی، بیٹیاں صحابی، نواسہ عبداللہ بن زبیر بولو بھی، ماں صحابی، باپ صحابی، ساریاں پشتہ صحابی۔ یہ بھی نام ملیا میرے صدیق نو ملیا۔ مولانا داؤد راز دے نے انہاں دے باپ ابو قحافہ جڑے سن نا انہاں دا ایک بت خانہ سی جتھے بت پوجدے سن تے ابو بکر نو چھڈ کے لے پتر تو ایتھے نا انہاں دی عبادت کر دھیان رکھ تے میں ذرا ڈنگراں دا چارہ لے کے آیا۔ گل بڑی توجہ نہ سنن والی۔
ابو بکر دے سامنے بت پے نے اکاڑے والے ہو ابو بکر انہاں بتاں نوں بخا آندے نے الا تاکلون تسی کھاندے کیوں نہیں بتاں نوں بخا دو کہ نا استاد جی آندے نے کھاندے کیوں نہیں اگوں کوئی جواب نہیں آوندا آندے نے ایڈے ایڈے اچھے کھانے پے نے تھوڑے اگے میرے باپ نے رکھے نے کھاندے کیوں نہیں وہ بول دے نہیں تو ہن اج کل دا مولوی ہوندا انہیں آپ کھا کے کہنا ہی نہ دے انہاں دا ہی لگنا ہے تو یہ بھی کر دے نا اللہ اکبر آندے نے کھاندے کیوں نہیں جدوں یہ گل کہی نہیں بولے کہن لگے میرے کپڑے پرانے نے منو کپڑے تے دیو پھر نہیں بولے کہن لگے منو بھوک لگی ہے روٹی دیو پھر نہیں بولے حضرت ابو بکر نے وہی کام کیتا جڑا حضرت ابراہیم نے کیتا کسے بت دا سر لا چھڑیا کہ دی لت لا چھڑی کسے دی باں لا چھڑی اللہ اللہ تے ساریاں چوں ایک جڑا وڈا ہی انہوں اوویں ہی رہن دیتا تے باپ ابو بکر آندا ہے آن کے ویکھیا اپنے بڑدا بت خانے چ بت واڑے چ وڑدا جتھے وہ عبادت کردا سی تے ویکھیا کسے دی لت کوئی نہیں کسے دی باں کوئی نہیں کسے دا سر کوئی نہیں تے آندے ابو بکر پتر ہے کی نیر ماریا ابا جی تساں انہاں کے کھانے رکھے میں پوچھیا کھاندے کیوں نہیں تے نہ کوئی جواب نہیں دیتا میں کیا پیندے کیوں نہیں پھر بھی نہیں بولے میں کیا مینوں بھوک لگی ہے روٹی دیو پھر بھی نہیں بولے میں کیا میرے کپڑے پرانے نے میں پھر بھی نہیں بولے تے مینوں ابا جی غصہ آیا تسی کیسے خدا ہو کیسے مشکل کشا ہو مینوں بھوک لگی ہے مشکل پئی ہے تسی مشکل ہی حل نہیں کر دے میں ابا جی انہاں نوں ماریا انہاں دیاں لتاں باواں لا چھڑیاں تے ہن ابا جی انہاں نوں کہو مینوں مارن تے باپ آندہ پترے بڑے بھلے مانس نے کسے نوں کو جان دے ہی نہیں بول دے نہیں اے بڑے ہی بھلے مانس نے کسے نوں کو جان دے نہیں تے پھڑ کے نا حضرت ابو بکر نوں لے گئے گھر اپنی بیوی ام خیر نوں جا کے آندے نے ام خیر ویکھ تیرے پتر نے کی نیر مارے آئی سارے پتاں دیاں لتاں باواں توڑ دتیاں نے تے ہگو ام خیر کی آندیاں نے ابو قحافہ ہونی سمجھ جاؤ جڑے اپنیاں توڑا بیٹھے نے ساڈیاں کی نہ جوڑنیاں تے نالے دجی گل لے وے ابو قحافہ سن لو جدو ابو بکر نے پیدا ہونا سی اللہ نے منو دسیا سی میں تینو ایک بیٹا عطا کرنے والا جدا عرشاں تے نام ہے صدیق رکھ دیتا ہے فرشاں تے نام ہے عتیق رکھ دیتا ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے اوہ ابو بکر نو صرف زمین والے ہی صدیق نہیں آندے عرش مولا دے فرشتے بھی صدیق آندے ابو بکر دا معنی کی ہے ابو بکر انہوں آندے نے جڑا نیکیاں دا باپ ہے جڑا نیکیاں دا باپ ہے کوئی نیکی ایسی نہیں جڑی ابو بکر سے موجود نہ ہوئے جس طرح مولانا عمر صدیق صاحب کہہ رہے سن نا حضرت اماں جی ختیجہ نے کیا کلا واللہ لا یخزیک اللہ آبادا انکا لتصل الرحیم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضیف وتعین علی نوائب الحق میں اماں عائشہ نے کیا سونیا جدے اندر خوبیاں ہون اللہ دی قسمیں اللہ انہاں بندیاں نو کدی ضائع نہیں کردا اٹھائیے بخاری میرے شیخ موجود نے جدوں میرے ابو بکر مکہ چھڑ کے جا رہے نے ابن دغنا کافراں دا سردار اگے ملدا ہے او ابو بکر کدھر چلے یار تیری قوم نے تنگ بڑا کر چھڑیا مکہ ہی چھڑ کے ٹر چلا تے ابن دغنا واپس لے کے آئے مکے دے چوک چ لے کے آؤ میرے خاندان والے سن لو دھیان نال ابو بکر نو میں امان دینا تے بازو اچ پھڑیا تے پتہ کی آندا ابن دغنا اوے ایسے بندے نو کر دیو انکا لتصل الرحیم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضیف وتعین علی نوائب الحق جیڑیاں خوبیاں میری ماں ختیجہ نے نبی دیاں بیان کی تھیاں اوہی خوبیاں ابن دغنا نے میرے ابو بکر دیاں بیان کی تھی سبحان اللہ سبحان اللہ آئیے ذرا غور کیجئے میں کیوں نہ کہہ دے وہاں محبوب دے پہلے یار دا تینو شان سنیندہ ہاں ایک پھول سائیں دے گلزار دا خوشبو ورتیندہ ہاں
ہے لقب صدیق عتیق ازلا تو سعید رفیق عتیق کنو آندے نے جڑا جہنم کولوں آزاد ہوئے انہوں عتیق آندے تے جڑا نیکیاں دا باپ ہوئے انہوں ابو بکر آندے تے جڑا کردار گفتار دا سچا ہے انہوں صدیق آندے نیکیاں دا باپ آقا نے فرمایا سی نا صحابہ سارے بس سے نبی جمع نے منکم الیوم صائمن آج روزہ کنے رکھیا ہے پوری مسجد نبی چو کلے ابو بکر کھڑے ہوئے فقام ابو بکر آندے نے محبوب جی میں رکھیا ہے کوئی صحابی نہیں فمن تبع منکم الیوم جنازتا کون ہے جن نے آج کسی مومن دا جنازہ پڑھے کلے ابو بکر کھڑے ہوئے اللہ دے رسول میں پڑھے فرمایا من آدم منکم الیوم مریضا کنے آج بیمار دی تیمارداری کی تھی ابو بکر پھر کھڑے ہو گیا اللہ رسول میں کی تھی من آتام منکم الیوم مسکینا کنے آج مسکین نو کھانا کھلایا ہے ابو بکر کلے ہی بس نا اللہ رسول میں کھلایا ہے آقا فرماتے نے ابو بکر 4 کم تو کر کے آیا ہے جنت دا ٹکر محمد کو لے جائے جنہوں نبی نے 27 مرتبہ ابو بکر نو جنتی آکیا 27 مرتبہ زبان نبوت جو ابو بکر نو 27 مرتبہ جنتی آکیا ہائے ہائے صدیق دے ایمان تے شک کرنے محبوب دے پہلے یار دا تینو شان سنیں دا ہاں ایک پھول سائیں دے گلزار دا خوشبو ورتیں دا ہاں ہے لقب صدیق عتیق ازلا تو سائیں دا رفیق تاک نظر ونج دربار دا ستا کول وخیں دا ہاں جڑے نبی نو دی کشتی جب بہ گئے قرآن آندہ وہ جنتی نے بولو جڑے نبی نو دی کشتی جب بہ گئے وہ جنتی نے تے جڑے نبی دے روزے ہی سوں گئے اونا تے جنتی ہون تے شک کرنے جیڑیاں جوڑیاں اللہ نے جوڑیاں ہون کوئی توڑ سکتا ہے بولو تے صحیح آقا نے فرمایا سی میں تے ابو بکر فلاں جگہ تے گئے میں تے ایک دن نا آقا علیہ السلام مسجد نبوی چ داخل ہو رہے نے کھبے ابو بکر سجے میں کھبے حضرت عمر سجے حضرت ابو بکر ہمیشہ پوری زندگی نبی دے کھبے ابو بکر رہے نے سجے ابو بکر کھبے حضرت عمر رہے نے سجے ابو بکر صدیق رہے نے تے اسرا آقا مسجد نبوی چ داخل ہو رہے نے آقا فرماتے نے ہا قضا نبعث یوم القیامہ جویں اسی داخل ہو رہے ہیں ایویں قیامت نو اٹھائے جاواں گے اللہ اکبر اور ویکھو ابو بکر و عمر دی مٹی کتھوں رب نے لئی ہے ابو بکر تے تبصرہ کرنے والوں میں کو گل نہیں کرنی میرے تے پابندی بڑی چھتی لائی ہر دے بول دے نہیں میں کیا ابو بکر و عمر دی مٹی کتھوں لئی ہے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری جتھوں بندہ پیدا ہوندہ ہے اتھے ہی دفن ہوندہ ہے آقا نے فرمایا سی میں تے ابو بکر و عمر ایک کوئی مٹی جو پیدا ہویا مٹی کتھوں لئی ہے جنت چو بولو مٹی کتھوں لئی ہے جنت چو وہی پہ پہنچی خاک جہاں کا خمیر تھا مٹی کتھوں لئی جنت دے وچوں تے پیدا بھی جنت چو ہوئے زندگی بھی جنت گزاری میں قربان جاواں ج مر کے بھی جنت چی سٹے نے اللہ اللہ وزیر عرشاں تے ہے نے دو وزیر فرشاں تے ہے نے دو دوویں ہی نال نبی دے رہندے تو پاویں پٹ تے پاویں رو رلے روزیوں باہر آنا اسا کوثر تے مل بینا رلے روزیوں باہر اللہ اللہ رلے روز محبوب دے پہلے یار دا تینو شان سنیں دا ہاں ایک پھول سائیں دے گلزار دا خوشبو ورتیں دا ہاں ہے لقب صدیق عتیق
ازلاں تو سائیں در رفیق تک نظر ونج دربار دا ستا کول وخیندا ہاں اللہ اکبر تکبیر مولانا حافظ محمد یوسف قصروری صاحب مولانا محمد سہیل شاکر صاحب تکبیر اللہ اکبر ایسے شاکر دے نعرے کیوں مارتے پہ دینا تھا توجہ میں قربان جاواں آئیے وہیدہ بھی مارے انہیں بھی 1000 روپیہ دیتے اللہ اکبر رلے روزیوں باہر آنا آسا کوثر تے مل بینا اسی کول محل دلدار دا دوری مول نہ سیندہ قیامت دے دن ابو بکر آن گے اللہ کی کہن گے نا عمل صدیق دے تولو در خلد بری دے کھولو اللہ اکبر کبیرہ تکبیر خلیفہ بلا فصل خلیفہ بلا فصل گلی گلی نگر نگر گج کے بولو ذرا گلی گلی نگر نگر مت صحابہ شان صحابہ علماء اہل حدیث علماء اہل حدیث حافظ محمد یوسف قصروری صاحب ماشاءاللہ ماشاءاللہ نا عمل صدیق دے تولو در خلد بری دے کھولو نا تبصرے کریا کر میرے صدیق دے جدے نا رب نو پیارے تفسیر خازم دے اندر لکھیا ہے واللیلی اذا یکشا سورت نازل ہوئی اس سورت دا نام سورت ابو بکر صدیق بھی ہے پوری سورت دا نام ابو بکر ہے پھر تعریف ہوندی ہے جڑی بیگانہ بھی کرے جدو آقا علیہ السلام آ رہے نے نا واپس معراج تو تے چھٹے آسمان تے آئے نا تے شیعہ مصنف لکھدا ہے تفسیر کمی استاد جی چھٹے آسمان تے آئے تے آقا فرماندے نے جبریل 7 آسماناں دی سیر تے کرا کے لے چلا ہے دی تصدیق کون کرے گا تفسیر کمی والا لکھدا ہے جبریل نے کہا جی تھوڑی تصدیق ابو بکر صدیق کرے گا کون کرے گا تھوڑی تصدیق ابو بکر صدیق کرے گا جدو آقا مکے جائے ابو جال ملے ابو جالا تے ابو جال نو آقا فرماندے نے سون ابو جال آندھا جی کو نوی گل لے فرمایا ہاں نوی گل حرم تو اقصا گیا اقصا تو 7 آسمانہ دی سیر کر کے آیا اے راتوں رات نہیں پوری رات نہیں رات دیکھو جی حصے دے اندر ابو جال نے گل سنی سدھا ابو بکر دے کول ابو بکر کو بندہ کہ حرم تو اقصا دا سفر 40 راتاں دا ہے میں رات نو سفر کیتا ہے پھر 7 آسمانہ دی سیر کر کے آیا تیرا کی خیال ہے کنے کیا ہے تیرے یار محمد نے کیا ہے ابو بکر نے نہیں کیا میں پہلو پوچھ لا فرمایا ابو جال سن جے میرے یار نے کیا ہے انہیں حق کیا ہے سچ کیا ہے لا شک کیا ہے بے شک کیا ہے جدو انی گل کہی نا وہ پھر پریشان ہو گیا بھی ایتھے میں آیا سا کہ ابو بکر آکھے گا میرا عقل نہیں ماندی ذہن نہیں ماندا فرمایا نہیں ابو جال جے میرے محبوب نے کیا انہیں لا شک کیا ہے انہیں بالکل برحق کیا ہے ایتھوں گیا دے کافران جا کے آندہ اس طرح کرو مان کے محمد نو پوچھ دینے دسو جی تو ہی اکسا گئے سا تو دیاں باریاں کنیاں نے بوئے کنے نے دروازے کنے نے روشندان کنے نے نبی علیہ السلام خاموش ہو گئے فرمایا جبریل ہونے ہی جا پوری اقصا چک کے میرے نبی دے سامنے رکھ دے سونیا ہے پوچھ دے جان تو دس دا جا ویکھ لے انہوں ابو بکر آندے نے بولو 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 نا عمل صدیق دے تولو در خلد بری دے کھولو کیوں
ریا دین تو سب کچھ وار دا اج قرض لہیندا ہاں تانوں پتہ ہے ایک دفعہ حضرت عمر نے کیا سی نا ابو بکر ہر واری وج جاندا اج نہیں میں ودن دے ادھا سامان چکیا دے نبی پاک دی خدمت تے پیچھے جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام حضرت عمر نے آن کے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے اس طرح کر کے ادھر میرے وال ویکھو گٹھری رکھی ہے عمر گھر کی چھڈ کے آیا ہے سونیا محبوب ادھا سامان چھڈ آیا ادھا لیندا پیچھے ابو بکر نے گٹھری چکی ہے ابو بکر تو کی گھر چھڈ کے آیا ہے میں نے باغ میں جا کر ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے نکل جائے جان تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے سونیا کر کچھ نہیں چھڈ کے آیا تہاڈی محبت تے اللہ دی محبت چھڈ گیا دیکھ لے میرے ابو بکر نے کیا سی انفاق و مالی اللہ رسول اللہ سونیا مال میرا ہوئے پیر تیرے ہون میں خرچ کردہ رواں اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے ایک دن ابا جی دیوار دے نال ہاتھ مار دینے پہ پوچھے ابو کی لب دے ہو فرمایا ایتھے میں سوئی ایک ٹنگی سی کپڑے سین والی میں چاہنا ہو سوئی مل جائے وہ بھی میں محمد دے قدمہ چ ڈھیر کٹ دیاں مال میرا ہوئے تے پیر تھوڑے ہون النظر الى وجہ رسول اللہ سونیا اکھاں میریاں ہون تے تک دا تے نور